مارے دی جگ چ سانجھ کوئی نہیں، جنہوں شک ہووے اوہ ہی لا ویکھے۔ تگڑے مارے دی جگ چ سانجھ کوئی نہیں، جنہوں شک ہووے اوہ ہی لا ویکھے۔ تے لیڈر ووٹر دی دوستی ووٹ تک اے، جنہوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ لیڈر ووٹر دی دوستی ووٹ تک اے، جنہوں شک ہووے اوہ ہی پا ویکھے۔ تے تمے نہیں تربوز خربوز بندے، جنہوں شک ہووے اوہ ہی کھا ویکھے۔ تے بنا دولتاں شاہ جی کنجراں گھر جان مشکل، جنہوں شک ہووے اوہ وی جا ویکھے۔ نہیں، اگے چلن دیو جناب، دساں نا۔ اچھا جی، ٹھیک۔ ووٹ والی گل دوبارہ نہیں۔ اچھا، نہیں کردا میں۔ میں اگے تے اسے واسطے چلنا چاہنا، لیکن سارے اکو جیہے نہیں ہوندے۔ اسی اوہ وی لیڈر ویکھے نیں رانا تنویر ورگے، ہر سال ہی ایم این اے، ہر سال کسے وی پلیٹ فارم توں لڑن تے ایم این اے، اس واسطے کہ اوہ اپنے ووٹراں دا خیال رکھدے نیں۔ جیہڑے ووٹراں دا خیال رکھدے نیں، اوہناں دی گل نہیں، تے جیہڑے لے کے تے گھر جا کے بہہ جاندے۔ تو جناب دی نظر اگلا، 10 نوہاں دے نال، ڈاکٹر صاحب تہاڈی نظر کر رہیا، 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی، نہیں کم کروں کمینیاں دا۔ سخیاں دا کم ہوندا اے راہ رب دے ونڈنی، ورنہ نہیں۔ 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی، نہیں کم کروں کمینیاں دا۔ او عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں، ایہہ کم نہیں جے دناں مہینیاں دا۔ ڈاکٹر رفیع، جے تسی مسلسل 2007 توں کر رہے ہو تے تد ای اے۔ عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں، ایہہ کم نہیں جے دناں مہینیاں دا۔ او لکھیا پڑھ کے سناؤنا، کبڈی تے دوڑ لاؤنی، ایہہ کم نہیں یار نبینیاں دا۔ لکھیا پڑھ کے سناؤنا، کبڈی تے دوڑ لاؤنی، ایہہ کم نہیں یار نبینیاں دا، ایہہ کم نہیں یار۔ 10 نوہاں دے نال کما دولت، راہ رب دے ونڈنی، نہیں کم کروں کمینیاں دا۔ عزتاں بناؤندیاں جاندیاں لنگھ عمراں، ایہہ کم نہیں دناں مہینیاں دا۔ لکھیا پڑھ کے سناؤنا، کبڈی تے دوڑ لاؤنی، ایہہ کم نہیں یار نبینیاں دا۔ ڈاکٹر صاحب، عقل، شکل، شفا تے پتر سب رب دیندا اے، ایہہ کم نہیں یار خزینیاں دا۔ تے ٹی سی باز خوشامدی ہووے جیہڑا ہوندا، اوہ بندہ کسے کم دا نہیں۔ ٹی سی باز خوشامدی ہووے جیہڑا ہوندا، اوہ بندہ کسے کم دا نہیں۔ تے تھوڑا ددھ تے ہووے بہتا پانی، بن کے دہی اوہ کونڈے وچ جمدا نہیں۔ تھوڑا ددھ تے بہتا ہووے پانی، بن کے دہی اوہ کونڈے وچ جمدا نہیں۔ تے میوے لکھاں جہان وچ رب گھلے، ثانی جگ دے وچ کوئی امب دا نہیں۔ میوے لکھاں جہان وچ رب گھلے، ثانی جگ دے وچ کوئی امب دا نہیں۔ او کاما کم دے نال ہی سوہنا لگدا، پیارا ہوندا مالک اوہدے چم دا نہیں۔ کاما کم دے نال ہی سوہنا لگدا اے۔ تے جناب دی نظر، میں تے ویکھیا اے شاہ جی، امتیاز صاحب، ایتھے ہورناں تے گلہ کی کرنا اے، ایتھے اپنیاں نوں اپنے کوہی جاندے۔ ایتھے ہورناں تے گلہ کی کرنا اے، ایتھے اپنیاں نوں اپنے کوہی جاندے۔ خویش قبیلڑا ذات دی پرواہ کوئی نہیں، ساکا داری دی رسی چ غیر پروئی جاندے۔ تے سید زادیاں نوں کوئی پچھدا نہیں، مراثی مسلی فقیر جھنڈے گڈ کے سید سب ہوئی جاندے۔ تے اپنا ڈگے رومال تے کرن پورا شاہ جے دی لے جے لوئی جاندے۔ تے میں تے ویکھیا اس جگ اندر سکے سکیاں دے سک لاہ لیندے۔ ڈاکٹر صاحب، میں تے ویکھیا اس جگ اندر سکے سکیاں دے سک لاہ لیندے۔ او خون کردے خونی رشتیاں دے، ویر ویراں نال ویر نپا لیندے۔ خون کردے خونی رشتیاں دے، ویر ویراں نال ویر نپا لیندے۔ سیوا کرن نہ پتر ماپیاں دی، بڈھے ہون تے مکھ پرتا لیندے۔ کسے نوں فرنٹین ہال گھلا دیندے نیں۔ سیوا کرن نہ پتر ماپیاں دی، بڈھے ہون تے مکھ پرتا لیندے۔ میری بڑی وڈی سخت گل میں کرن لگا۔ نماز روزہ حج ادا کر کے شاہ جی فیر وی دھیاں دے حق نیں کھا لیندے۔ نماز روزہ حج ادا کر کے شاہ جی فیر وی دھیاں دے حق نیں کھا لیندے۔ تے آخری رباعی، ایہہ اس وقت دی جس منظر کشی میں اپنی لکھی اے کہ جس ویلے مینوں غسل دے دتا جائے گا، کفن پہنا دتا جائے گا، مینوں منجی تے لٹا دتا جائے گا، پھل تے چادر پے جائے گی تے میری قبر، میری منجی جیہڑی اے، میری منزل دی طرف، قبر دی طرف روانہ ہوئے گی۔ تے میں اوتھے لکھیا، لو ویرو تے سجنو سدا وسو، اسی عمر دی بازی ہار چلے۔ لو ویرو تے سجنو سدا وسو، اسی عمر دی بازی ہار چلے۔ او ونج کر کے حرص تے لالچاں دے، لنگھ دنیا دا اسی بازار چلے۔ کوئی ونج اساں گھاٹے والا تے ڈاکٹر صاحب کیتا ہی نہیں گا۔ جے پیا تے اللہ ولوں پیا نا۔ ونج کر کے حرص تے لالچاں دے، لنگھ دنیا دا اسیں بازار چلے۔ او رقماں سائیں دیاں دتیاں مک گئیاں، جیہڑی کھبے پاسے تیرے ٹھک ٹھک وجن ڈئی اے۔ رقماں سائیں دیاں دتیاں مک گئیاں، لیکھا دین لئی اوہدے دربار چلے۔ بلھے وارث دا پڑھ کلام رفاقت، اسیں محفلاں دی وی چھڈ بہار چلے۔